ایک ذہن رکھا کرو کدیں کہیں کول دو پالٹیاں سچا نہیں سی سمجھا کوئی نہ کوئی کتار لازمی ہوندا میں گال کرا تو کو پہلے اپنی میرے اپنے رشتہ دار مطلب کلوز رشتہ دار اون جڑے نا میرے اللہ بچ کے جنت جاؤ باب حضور دے گلے شروع کیتے دنیا دے اوتے علاقے دے وچ کوئی جا کو نکتے اون سارے گلے نہ کیتے اون دے نہ آکھو بھی بندے چنگا ایک جاتے ون بیٹھے اون بزرگ کو آکھے سی اون یاری میں بندے بہت گندے پیو ایندا تے اے آپ اون آکھے ٹھیک ہے بالکل میں منے نہ گندن چنگا تو ہی تے کون ہے تو نہ رلدا پے انہاں دی خیر کرندا پے اون آکھے چاچا میری تو سن بزرگ میری تو سن گندے نو بالکل میں آدھا نہ بیٹھا او گندن چنگا تو ہی تے کون آکھے او کیویں اون آکھے جڑا تو گلے ودا کرنا ہے تو چنگا ہے گلے کرن والا بندہ چنگا ہوندا ہے انہاں تے کرے نہیں تے شکایت آن کیتی بھی فلانی گال اے ہے گلے ودا کرن دے اے آدھا سارا کیوں ودا ہے تے گال سمجھو کدیں ہک پاسے ہک ہاتھ نال تاڑی نہیں وجدی تے پلوان دو بھڑسن ہک نہیں کٹھاسی تے مزید مثال اپنی دے کے تے بعد اتھاں کے نیا ایک سنو السلام علیکم دوستو اے 20 منٹاں دیاں 25 منٹاں دیاں حتیٰ کہ 40 منٹاں دے ویڈیو گھڑکاں ویڈیو بنا کے اپلوڈ کیتی پین تے اپنے صفائیاں پیش کیتی پین جج دے اگوں وکیل دے اگوں پولیس دے اگوں آپا تے سوشل میڈیا تے پوری دنیا کو دکھیندے تے دسیندے کھڑن اللہ واسطے دسو جڑے اساں گھڑکاں ویڈیو تو میں جڑی دے کھڑی ہیں وہ تو سچے نو ہیں چاچے سچے بھتریجے سچے قصور ساڈی ہے نا جو اساں اپنے پیکج برباد کھڑے کرنے تینے کو دے کھڑے خدا خراب کرے اللہ بھائی تساں جو ہے 1800 ویڈیو انہاں دی سینڈ تھئی کھڑی ہے اپلوڈ تھئی کھڑی ہے جے دے وچ اے تو سچن دوہیں پالٹیاں بڑے ترلے جن کوئی نال بزرگ بھی لئی بیٹھے کوئی ایویڈنس دکھیندا بیٹھے کوئی کشے دوہیں آدمی سچن غلطی تے اساں ہیں جڑے تیرے ویڈیو دے ہیں اتنا ٹائم ویسٹ کرنے ہیں مرو اے معاملات گھر ہی چھوڑیں گھر ہی حل کیتے کرو خدا خراب کرے ہے ہن میری سنو اصل تو روزگار این چیز کو بنایا ہے نا قصور تو آدھی بھی کونی ایک بے کو بس مندے گال ہی ثبوت فلانی گال فلانی کرنے دے اتھوں جو انکم کرنی ہے اجا میں تو سلو ودے وے کام کو چیک کر رکھو دھیاں بینی دے نا دسو دھیاں بینی دے مندے کڈو ایک بے کو تاں تا اسی چس تاں تا لگ سی پتہ اے مقصد تک کوئی نہیں ایویں بہیک بے کو ثبوت دے ورنہ کہیں یقین کرنا یقین کرو کہیں یقین کرنا جب تک تساں ایک بے کو چٹے مندے نہ کر ساکو دے چس آوے تو ہاں کو ویڈیو بنے دے چس آوے ثبوت ہی پکا ہوگا یا بک پڑے پہ روگو تاں بڑا یقین کرنا پری ویندو تے بھی یہ سچے ہیں اساں ویڈیو دیکھ مر گئے ہیں تساں دے اساں سچے ہیں اتھو کیویں سچے تھی سکدے تساں یہ تو یا رو بک پڑے پہ کر کے تے یا ایک بار کو گال ہی مندے کڈو چٹے بھی پتہ لگ سی بھی اساں جڑے نا سچے ہیں این تو تساں جڑے حالات رکھی بیٹھے ہیں تساں دے بھی دیکھنے والے کوڑن جڑے تو کو دے بیٹھے طریقہ کار ہوندے وائرل تھی وندا وائرل تو ہو گئے او آدھے میں کو میرے تے ویڈیو بنا کے وائرل تھیندا پے او آدھے میرے تے دسو دم کیا تڑیا نہیں ہونیا ای مرے سے ابو کا تے ای مرے سے فلانا مرے سے وانی کے ٹھوکو تاں کو لگے پتہ یہ چاچا ہی کہ اونیاں گالی سنتے تو وہ سچے بس اخیر اینڈ اے ہے اونیاں سوچ اونیاں سن او سچے اونیاں سن او سچے اے دوئے سچن مار کا تساں دیکھن لے سارے کوڑے یہ صرف بے وقوف بنے کھڑا عوام کو 20 25 منٹ دی گھرک ویڈیو سٹی پائے دے تھے رہا